شاہی بندے کیڑے نے یہ دونوں ہاتھ چوکے کہہ رہے ہیں جو علی علی کہنے گے جو علی علی کہنے سمیت سمیت ماشاءاللہ ایک میری دونوں ہاتھ چوکوں پہ توڑو تی راضی ہے جو علی علی کہنے گے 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 کسے گل دیوی نا کسے گل دیوی ٹینشن نہ لے فرد اول تو لے کے فرد آخر تک دونوں ہاتھ چکے جو علی علی کہنے گے جو علی علی کہنے گے جو علی علی کہنے گے صدقہ حسین دا جولی وچ پاندا ہے علی علی کریے تیرا من جاتا ہے علی علی کریے تیرا من جاتا ہے علی علی کریے تیرا من جاتا ہے لفظاں دے وچ دس نہیں سکدا میں علی دا شانہ علی دا نام دا ورد کریے ہوندیاں پاک زباناں علی دا نام دا ورد کریے ہوندیاں پاک زباناں پکی گل اے سدا خوش رہن گے چک 494 نے ہاتھ چکو جو علی علی کہنے گے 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 شرافت بھائی جیڑا بندہ کہے بھئی یار وہ علی دا نوکر ہے تے روٹی انہوں کوئی نہیں ملتی علی دا نوکر ہے تے روٹی انہوں کوئی نہیں ملتی بندے کہندے ہیں یار علی علی کردا تے گھر کھاون دی بھی کوئی نہیں او دے واسطے شیر دے رہے ہیں گندا نکاح سا کدی او دخلی اوے بھوکا نہیں مردا علی دا سوالی بھوکا نہیں مردا علی دا سوالی بھوکا نہیں مردا علی دا سارے حیدری بھوکا نہیں مردا علی دا سوالی بھوکا نہیں مردا علی دا سوالی حیدر دے بوہے تو سارے چھولی بھر کے جاندے حیدر دے بوہے تو سارے چھولی بھر کے جاندے پیر علی نو منن والے کاٹا نیچے کھاندے پیر علی نو منن والے کاٹا نیچے کھاندے